ہک دینہہ ڈھلدی دیگر ویلے میری گلی دی نکر اتے، ہک دینہہ ڈھلدی دیگر ویلے میری گلی دی نکر اتے، ڈٹھا ہک راہگیر نماݨا، خبرے کیہڑے دیس توں آیا۔ مندڑا حال تے میلے کپڑے، حاجی صاحب، مندڑا حال تے میلے کپڑے، جیویں کوئی پردیس توں اپڑے۔ ہر مکھڑے ول تر تر تکے، نہ اوہ بولے نہ اوہ ہسے۔ ویکھ کے اوہدی حالت خستہ، ویکھ کے اوہدی حالت خستہ، چھڈ دتا میں اپݨا رستہ۔ جا کے اوہدے کول میں پچھیا، کون ایں تے کتھوں آیا ایں جھلیا؟ نین نیناں دے نال ملا کے، نین نیناں دے نال ملا کے، ہولی ہولی نیڑے آ کے، سر اپݨے نوں آپ جھکا کے، بولیا سی اوہ ایہہ شرما کے۔ اکھ میری اے درشن منگدی، اکھ میری اے درشن منگدی، جیہ تے ہک ہک ریشمی انگ دی، تیری صورت اوسے رنگ دی، توں تے نہیں ایں سمرن جھنگ دی۔ شروع کرن توں پہلے عقیدتاً قطعہ پڑھساں، اجازت منگدے ہویاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ حق کی خاطر جان فدا کرے کوئی، محبت بھی جھوم اٹھے ایسی وفا کرے کوئی۔ ماشاءاللہ۔ حق کی خاطر جان فدا کرے کوئی، محبت بھی جھوم اٹھے ایسی وفا کرے کوئی۔ نماز 1400 سالوں سے اسی انتظار میں ہے، حسین کی طرح مجھے ادا کرے کوئی۔ ماشاءاللہ جی، کیا بات ہے۔ اس توں بعد، حسرت صاحب۔ جی، جی۔ میری نکی جیہی عمر تے کچیاں سوچاں، کدی بھلاں تاں بھلن نہ دیویں۔ واہ، ہائے ہائے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ زوردار تالیاں جی۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ مہربانی۔ میری نکی جیہی عمر تے کچیاں سوچاں، کدی بھلاں تاں بھلن نہ دیویں۔ میری کم عقلی دی ترکڑی وچ توں جذبے تلن نہ دیویں۔ حسرت، توں ایں ماݨ تراݨ ستاراں دا، توں ایں ماݨ تراݨ ستاراں دا، میرے اتھرو ڈلن نہ دیویں۔ او تیتھوں نکھڑ کے ہر تھاں رل ویساں، میرا دلبر رلن نہ دیویں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تے جیویں سوال ہوسی، انجے پیار دا جواب ہوسی۔ دل جڑے ہوئے بیلیا بچپن دے، وس لگدیاں پھٹن نہ دیساں۔ کیا بات ہے، ماشاءاللہ جی۔ دل جڑے ہوئے بیلیا بچپن دے، وس لگدیاں پھٹن نہ دیساں۔ ساہ رہے تاں ہتھ وچ ہتھ راہسی، ہتھ ہتھ توں چھٹن نہ دیساں۔ کیا بات ہے جی۔ تے میں مر کے وی تیریاں خوشیاں نوں کسے غیر نوں لٹن نہ دیساں۔ کر یار یقین توں حسرت دا، تیرا ماݨ میں ترٹن نہ دیساں۔ بہت اچھے، زوردار تالیاں جی۔ تیرا ماݨ میں ترٹن نہ دیساں۔ بہت اچھے۔ اچھا، حسرت۔ جی، جی۔ تیری، ایہہ میرا اپنا فیورٹ دوہڑا ہے، امید ہے تہانوں پسند آسی۔ تیری نبھ گئی تاں میری نبھ ویسی، جیہدے دل ہئی سنگت بنا لے۔ تیری نبھ گئی تاں میری نبھ ویسی، جیہدے دل ہئی سنگت بنا لے۔ گلاں فون تے کرن دا کی فائدہ ہے، بھرے ملک اچ ساجھ مکا لے۔ حسرت، دس میں ادھر تیرا کے بندا ہے، دس میں ادھر تیرا کے بندا ہے، جیہڑا قرضہ یار چکا لے۔ او ونگاں چار چڑھا کے مہنے دینا، میں بھن سٹیاں، ایہہ چال ہے۔ ہائے، ہائے، ہائے۔ آکھدی اے، دیواں چا جواب؟ ہک تاڑی مارو، میں وت دیواں۔ ماشاءاللہ جی، زوردار تالیاں۔ ونگاں چار چڑھا کے مہنے دیندا ایں، میں بھن سٹیاں، ایہہ چال ہے۔ توجہ جواب۔ ستارہ جھل گئے ہوسن، میتھوں ودھ کے چاہون آلے۔ ہائے ہائے، بیدار صاحب توجہ۔ ونگاں کی کن بھجیاں، توجہ کرائے کہ تینوں ہور ستارہ جھل گئے ہوسن، میتھوں ودھ کے چاہون آلے۔ ساری زندگی او بندے نال نبھینی، تیرا ذہن ونجاون آلے۔ ہائے ہائے۔ اور او قدر کے جانن تحفیاں دی، او کیتے قول بھلاون آلے۔ تیں نہیں بھنیاں، کوئی ہور ہوسن ونگاں یار بھناون آلے۔ ہائے ہائے، تیں نہیں بھنیاں۔ بہت اچھے جی۔ حسرت، حسرت صاحب، تیری تانگھ دے وچ کل گلیاں تے وݨ جتیاں بھوندی رہی آں۔ واہ واہ۔ تیری تانگھ دے وچ کل گلیاں تے وݨ جتیاں بھوندی رہی آں۔ توں نوں آیا مغرور سجن، تیری دید نوں لوندی رہی آں۔ واہ واہ۔ تیرے لکھے خط نبھے وقتاں دے، سنو صاحبہ، تیرے لکھے خط نبھے وقتاں دے ہنجوں نال میں دھوندی رہی آں۔ او تیری رکھ تصویر نوں سینے تے مڑ چر تائیں روندی رہی آں۔ بہت اچھے جی، بہت اچھے، زوردار تالیاں جی۔ او نت چا کے میں تصویر تیڈی، او میڈا سجن سچیندا رہندا۔ بہت اچھے، ماشاءاللہ جی۔ نت چا کے میں تصویر تیڈی، میڈا سجن سچیندا رہندا۔ اے پئی آکھدی تصویر نوں، توجہ کرے۔ نت چا کے میں تصویر تیڈی، میڈا سجن سچیندا رہندا۔ کدے سینے تے، کدے اکھیاں تے، کدے یار چمیندا رہندا۔ تے نہیں درد ونڈیندی حسرت دے، ویسے منت کریندا رہندا۔ کتھے فوٹوآں نال گزارے ہوندے، دھیراں دل نوں ہی دیندا رہندا۔ بہت اچھے جی، دھیراں دل نوں ہی دیندا رہندا، ماشاءاللہ جی۔ حسرت صاحب۔ جی، جی۔ ہک نا شیخ نال بن گئی دوستی، کافی عرصے سلسلہ چلدا رہیا، دوستی یاری چ تبدیل ہو گئی۔ جس لے دوستی یاری چ تبدیل ہو گئی، ہک رات ادھی رات دے 12 وجے مینوں ایزی لوڑ دی ضرورت پے گئی، باہر ہنیرا، ونج نہ سکدی۔ میں شیخ نوں کیا آکھیا تے شیخ اگوں مینوں کیا جواب دتا؟ توجہ ہے؟ جی جی، ارشاد۔ ہک شیخ توں ایزی لوڑ میں منگیا، اج بہوں مجبور صبا ہاں۔ ہک شیخ توں ایزی لوڑ میں منگیا، اج بہوں مجبور صبا ہاں۔ کیویں ونجاں باہر ہنیرے وچ، ادھی رات تے میں تنہا ہاں۔ دتا شیخ جواب ستارہ مینوں، دتا شیخ جواب ستارہ مینوں، اج دیندا لوڑ کرا ہاں۔ پر جے اگاں وی ایہو ہتھ رکھنا ای، وت اساں دوویں بھین بھرا ہاں۔ ویل ڈن، شیخ صاحب واسطے تالیاں جی۔ جی۔ اچھا۔ گل اے جی کہ اے لج دیاں بلکاں مارن والے پہلے پیر توں تھڑک کے ڈھے گئے۔ کیا بات ہے جی، کیا بات ہے، ماشاءاللہ۔ اے لج دیاں بڑکاں مارن والے، اے پہلے پیر توں تھڑک کے ڈھے گئے۔ دولت دے ڈھیر تے سپ وانگوں گوگی مار کے حسرت بہہ گئے۔ کیا بات۔ تے ساری زندگی رلدے مگر انہاں دے، چنگا ہویا ذہن توں لہہ گئے۔ انہاں سنگت دا دریا کے ٹپنے، جیہڑے اوری ٹپن توں رہ گئے۔ ہائے ہائے، ماشاءاللہ جی۔ اچھا جی۔ او شیخاں آکھی سی، میں نہ ہو سکدا۔ او شیخ نا جواب شیخ صاحب ہی دے سکدے نے جی، او انہاں دا کوئی رشتہ داری بنائی ہے۔ رب جانے تیں بھائیوال دے دل اچ ساڈے واسطے کیہو جیہا ویر اے۔ رب جانے تیں بھائیوال دے دل اچ ساڈے واسطے کیہو جیہا ویر اے۔ تینوں کے پتہ روز غریباں تے کیویں طنز کریندن غیر اے۔ نہیں نبھنی حسرت نہیں نبھنی، نہیں نبھنی حسرت نہیں نبھنی، ساڈی تیں ٹھگ باز بغیر اے۔ وعدے کر وی لیں تے آکھ چھڑیندا اے، چلو خیر اے، خیر اے، خیر اے۔ جیو، جیو۔ او جھلیے لجپال نہیں ڈلدے پیراں توں، جیہڑا دے پیا بھار انہاں تے۔ کیا بات ہے۔ لجپال نہیں ڈلدے پیراں توں، جیہڑا دے پیا بھار انہاں تے، پر انہاں دے وال نہ پٹ سٹیے جیہڑے روز سویندن ہاں تے۔ ہائے ہائے۔ اور تینوں علم اے ہر گئے کچھوے توں، جیہڑے ستے آئے فخر توں راہ تے، ونجے سمجھ تے ٹھڈیاں گھڑیاں نوں بندے آپ رکھیندن چھاں تے۔ کیا بات ہے، کیا بات ہے جی، ماشاءاللہ۔ سمرن، میں نہیں، او تھوڑے جیہے پریشان بیٹھے ہاں میں تاں۔ میں لاڈلی ہر متوالے دی، مینوں سارے نخرے ٹھاندن۔ میں لاڈلی ہر متوالے دی، مینوں سارے نخرے ٹھاندن۔ میں تے خاص عنایت اے رب سائیں دی، لوکی جان توں ودھ کے چاہندن۔ یک لخت کنواریاں ہوٹھاں تے، یک لخت کنواریاں ہوٹھاں تے ہاسے جدن ستارہ آندن، وت چھوڑ جوان تاں دور دی گل، شودے بابے دل دے بھاندن۔ بابا جی۔ بابے نال نہ ہلا، میرے پیار دا پھل توں جو کھڑن تے آیا ہیں، ہک عرض میری ٹھکرائیں نہیں۔ اجے ہن چڑھدی جوانی ہے۔ میرے پیار دا پھل توں جو کھڑن تے آیا ہیں، ہک عرض میری ٹھکرائیں نہیں۔ کدے نکل وفا دیاں ٹہنیاں چوں توں باہر نوں جھاتی پائیں نہیں۔ ستارہ، جے پھل کھسن تاں حسرت پھل نہیں راہندے۔ بہت اچھے۔ پھل کھسن تاں حسرت پھل نہیں راہندے۔ میڈی اے گل ذہن توں لاہیں نہیں۔ ہووی لوڑ جے اپنے جوبن دی، اے کدے کنڈیاں نال ونجائیں نہیں۔ زبردست جی، ماشاءاللہ، زوردار تالیاں جی۔ بہت اچھے اختر حسرت صاحب۔ مینوں لگدا ہن تنگ ہوئے بیٹھے نے، ہک دو دوہڑے کرنے چاہیدے۔ حسرت، توں چانن ایں میریاں اکھیاں دا تے توں وکھرا رات ہنیری ہاں۔ توں چانن ایں میریاں اکھیاں دا تے توں وکھرا رات ہنیری ہاں، یا بت دا بت ہاں دنیا تے یا بس مٹی دی ڈھیری ہاں۔ کیں دسیا ای تیرے پیار دے وچ، کیں دسیا ای تیرے پیار دے وچ ودی کردی ہیرا پھیری ہاں۔ تینوں 100 واری آکھیا شک نہ کر، میں تیری ہاں، میں تیری ہاں۔ چلو جی، ہک کم تے ہو گیا، زوردار تالیاں جی۔ کہ چڑھا او بندے جیہڑا آکھدا کہ میں تیری ہاں، میں تیری ہاں، تے میں پیا آکھدا کہ چڑھا عید دا چن تے چن نظر نہ آیا، ساڈی ختم امید ہو گئی ہے۔ ماشاءاللہ جی۔ چڑھا عید دا چن، چن نظر نہ آیا، ساڈی ختم امید ہو گئی ہے۔ میری صحت تساڈیاں عذراں وچ راتی غلط مزید ہو گئی ہے۔ اچھا۔ تے اکھ ذرا جہی لگی ہائی، اللہ کرم چا کیتا۔ سجناں دی دید ہو گئی اے۔ لوکاں اٹھی کے حسرت عید کیتی، ساڈی ستیاں عید ہو گئی اے۔ واہ جی واہ، ماشاءاللہ جی، زوردار تالیاں جی۔ ایہہ میرا حسرت صاحب آخری دوہڑا۔ ایہہ جیہڑی سامنے عوام بیٹھی اے، انہاں دی نذر۔ کیوں بیٹھیں دور تے چپ چپ ہیں، ذری نیڑے آ، جگ سڑدا رہے۔ کیوں بیٹھیں دور تے چپ چپ ہیں، ذری نیڑے آ، جگ سڑدا رہے۔ کیوں ڈردا ہیں کیہندیاں نظراں توں، ہتھ ہتھ اچ پا، جگ سڑدا رہے۔ ایہہ فرق ستارہ دوریاں دے، ایہہ فرق ستارہ دوریاں دے، اسے ٹائم مکا، جگ سڑدا رہے۔ فوٹو چھک دلدار موبائل دے وچ، سکرین تے لا، جگ سڑدا رہے۔ ماشاءاللہ۔